جنتی ماحول دی مثال کوئی نہ، جنت تے آونا زوال کوئی نہ، او جنتی ماحول دی مثال کوئی نہ، جنتی ماحول دی مثال کوئی نہ، جنت نو رب نے سجایا ہے بڑا، تذکرہ قرآن وچ آیا ہے بڑا، اوتھوں دے ہیرے موتی لال کوئی نہ، جنتی ماحول دی مثال کوئی نہ، ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے، ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے، یہ حدیث دا ترجمہ کر رہے ہیں، صحیح البخاری تے مسلم دی روایت دا ترجمہ کر رہے ہیں، جنت وچ ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے، موتیاں تے بنے ہوئے خیمے ہون گے، اور دنیا تے ایسا کوئی خوشحال کوئی نہ، جنتی ماحول دی مثال کوئی نہ، رب دی قسم حور سونی ہوے گی، گلے وچوں دسے گا جو پانی پیوے گی، گلے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لهم ما يشاءون فيها ولدينا مزيد، کئیاں جان دیا ہن بہاراں تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں، او کئیاں جان دیا ہن بہاراں تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں، رمضان نے لائیاں پکاراں، رمضان نے لائیاں پکاراں، اوے بے روزداراں، رمضان نے لائیاں پکاراں، تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں، سال پچھو رب دے پرونے پھر آنا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے، او سال پچھو رب دے پرونے پھر آنا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے، ان آخری آخری باراں، ان آخری آخری باراں، تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں، قاری صاحب آخری سپارے آتے آئے نے، بلکہ ہوتا ختم ہو گیا قرآن، قاری صاحب آخری سپارے آتے آئے نے، اعتکافیاں نے ہن تے مسجد تے ڈیرے لائے نے، دعا کرو جڑے اللہ اعتکاف بیٹھے نے، اللہ تعالیٰ انہاں دا اعتکاف قبول فرمائے اور انہاں تے ذریعہ نجات بنائے، قاری صاحب آخری سپارے آتے آئے نے، اعتکافیاں نے ہن تے مسجد تے ڈیرے لائے نے، تینوں قادیاں ہن ماراں، تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں۔ مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء امام کائنات جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خطیب و زیادہ نے تے ٹائم مختصر انشاءاللہ اساں ماشاءاللہ روزے رکھ رہے ہیں، تراویح بھی پڑھ رہے ہیں، پڑھیاں بھی نے تے انہاں روزے رکھن دا اور تراویح پڑھن دا ساڈا ایک مقصد ہے، ایک مقصد نہیں بلکہ دو مقصد نے، ایک مقصد اللہ تعالیٰ نو راضی رکھنا، اللہ تعالیٰ نو راضی کرنا، دوسرا مقصد اللہ تعالیٰ دی جنت حاصل کرنا،
حصول جنت واسطے روزے رکھ رہے ہیں ماشاءاللہ. اور جنت اللہ تعالیٰ نے ایسی بنائی ہے جن کی مثال کوئی نہیں. جنت دے اندر بے شمار نعمتاں نے تے کنہ بندیاں واسطے نے جڑے اللہ تعالیٰ دے نیک بندے نے. اللہ تعالیٰ دی رضا واسطے نمازاں پڑھیاں، روزے رکھے نے اور صدقات خیرات نیکیاں کیتیاں اللہ دی رضا واسطے انہاں واسطے. فرمایا لہم ما یشاؤون، وہ جنت دے اندر جیڑی چیز دی خواہش کریں گے اللہ تعالیٰ انہوں عطا کرے گا. جنت دیا نعمتاں میں بیان کرتا رہا ساری رات لنگ جائے، جنت دیا نعمتاں نہیں ختم ہونا لیاں. جنت دے اندر بے شمار نعمتاں نے. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جنت کوئی ایسی عقل نہیں ہے جڑی جنت کے بارے سوچ سکے، کوئی ایسی آنکھ نہیں ہے جنہیں جنت نو ویکھیا ہوئے. یہ تو ادو ہی پتہ چلے گا جدو اصل جنت نو جا کے ویکھاں گے. اور جنت کے جڑے پھل نے حقیقت کے اندر جویں سارے دنیا کے پھل نے نا تصویراں اندر شکل اندر اسی طرح نے، لیکن انہاں دی لذت اتنی ہے کہ انہاں دی مثال نہیں لذت دی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت کے جڑے پھل نے نا یہ سدا بہار نے. ساڈے جناب کوئی سیزن آ گیا، کسی پھل کا سیزن چلا گیا، کسی کا آ گیا، لیکن جنت کے جڑے پھل نے نا وہ سدا بہار نے، وہ ختم نہیں ہونے والے. یہ کنہ واسطے نے جڑے اللہ تعالیٰ کو راضی رکھنے واسطے روزے رکھے، نمازاں پڑھیاں، اللہ دی رضا واسطے نیکیاں کرتے رہے. کئی لوگ جنت کے اندر ڈائریکٹ جان گے اور کئی چھوٹے موٹے گناہ ہوندے رہے، دنیا تے رہ کے کمیاں پیشیاں ہوندیاں رہیاں. انہوں نے اللہ پاک جنت کے اندر ضرور داخل کرے گا. جنہیں کلمہ پڑھیا ہے، جنہیں عقیدہ ہے، جنہیں شرک نہیں کیتا، انہوں اللہ پاک ضرور جنت اندر داخل کرے گا. ہمیں وہ جہنم تو نکل کے جا اللہ تعالیٰ نے سزا دے کے اللہ تعالیٰ ضرور جنت کے اندر داخل کرے گا. تو آئیے حضرات دی وقار غور کرنا. عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک اللہ نے قرآن نازل کیتا. فرمایا لہم ما یشاؤون فیہا ولدینا مزید. فرمایا او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والے اپنے آپ نو مومن کہنے والے فرمایا روزے دارات نمازیاں نیکیاں کرنے والے تیرے واسطے اللہ نے جنت عطا کی ہے. وہ کیسی جنت عطا کی ہے، کیسی جنت بنائی ہے، اور جدے وچ جو خواہش کرے گا، جیڑی تیری دل دی تمنا ہوئے گی اللہ تعالیٰ پوریاں کرے گا. دنیا تے بندہ خواہشاں کر داوے، بندہ خیال کر داوے یار مینوں فلاں مقام مل جاوے، فلاں مینوں شان مل جاوے، فلاں مینوں جناب دولتاں مل جان، لیکن خواہشاں نہیں پوریاں ہوندیاں. جنت دے اندر سوچیں گا تے جڑی شے سوچیں گا وہ تیرے سامنے آ جاوے گی. بارہ مور دے مسلماناں ساری رات جنت دیاں میں نعمتاں بیان کردا رہاں ختم نہیں ہونے والیاں. اور جنت دا جناب اندازہ لگانا چاہنا میں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنت دا جڑا درخت ہے، جنت دے درخت جناب چھان جنوں پاک نے سایہ اتنا لمبا ہے کہ عرب نسل دا گھوڑا 100 سال دوڑدا رہے تے جنت دا سایہ ختم نہیں ہونے والا. اتنی پیاری بندے اللہ تعالیٰ نے بندے واسطے جنت بنائی ہے. اللہ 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 میرے آقا فرماندے نے جنوں اللہ پاک نے دنیا تے آزمایا وے، جنہیں با جناب جن دے تے بڑیاں آزمائشاں آئیاں نے، دنیا تے بڑیاں تکلیفاں آئیاں نے، بڑے دکھ آئے نے. کدی انہیں دنیا تے سکھ ویکھیا کوئی نہیں، کدی کاروبار دے حالات مندے پہ گئے، کدی رشتہ داریاں دے معاملات
ہر ٹائم پریشان رہتا ہے. میرے آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ پاک انہوں جنت دی ایک سیر کروائے گا تے انہوں سارے دکھ بھول جان گے. اللہ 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 اتنی پیاری جنت. آنا میں جی بات انہوں سمجھانا چاہنا وا آخری جنتی کون ہے. صحیح البخاری تے مسلم دی روایت ملا کے میں تیرے سامنے واقعہ بیان کرنا چاہنا وا. جنت بڑی بڑی ہے لیکن سب تو جڑا چھوٹا جنتی ہے, جڑا سب تو ادنا جنتی ہے, جڑا جنت دا غریب بندہ وے وہ دا واقعہ میں تینوں سنانا چاہنا وا. وہ کیسا بندہ وے جڑا آخری جنتی ہوئے گا. میرے آقا فرماندے نے یہ بندہ جناب صراط تو گزردا گزردا کدی ٹہ ڈگ پاندا سی, کدی اٹھ کے جناب ٹر پیندا سی. یہ پر صراط تو جناب نکلدا جہنم تو نکل کے باہر آ گیا وے. یہ جسم سڑیا ہویا وے. وہ بندیا ویکھنا اللہ پاک تیرے نال پیار کتنا کر دینے, تیرے نال محبتاں کتنیاں کر دینے. تے اللہ پاک نو اے عرضاں کرے گا اللہ جی میرا جسم ٹھیک ہو جائے میں تیرے کو کوئی سوال نہیں کراں گا. اللہ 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 اے اللہ نو تے پتا سی, اللہ تے غیب جاندا سی, اللہ نو پتا سی انہیں سوال کرنا ہے. اللہ فرمان لگے تو وعدہ کر میں تیرا جسم ٹھیک کر دینا وا, تو اور کوئی سوال نہیں کرنا جنت دے بارے. کہے گا ٹھیک ہے اللہ جی میں اور کوئی سوال نہیں کراں گا, اندا جسم ٹھیک ہو جائے گا. ادھروں جنت دیاں خوشبوواں آن گیاں, جنت دی ہواواں آن گیاں. اے کہے گا اللہ جی جنت دے قریب کر دے, جنت دے گیٹ دے قریب کر دے. اللہ فرمان کے میرے بندیاں تو میرے نال وعدہ کیتا سی اور سوال نہیں کراں گا. تے اللہ پاک بندہ کہے گا اللہ تو میرا الہ ہے, تو میرا رب ہے, تو مینوں جناب میں اور سوال نہیں کراں گا. ہن میرا وعدہ ہے مینوں جنت دے دروازے دے قریب کر دے. تے اللہ پاک دے نبی فرماندے نے اللہ پاک دی بات نو من لے گا. ان نال پیار دا ویکھنا اور دنیا کائنات اندر زندگی بسر کرنے والے مسلماناں ویکھنا اللہ تیرے نال کتنیاں محبتاں کردا نے, اللہ تعالی کتنیاں محبتاں کردا پیا وے. اے اللہ پاک اس بندے نو جنت دے مین گیٹ دے قریب کر دے گا. اندیاں نظراں پین گیاں جنت دیاں نعمتاں تے نظراں پین گیاں. جنت نو ویکھے گا بڑا خوش ہوئے گا, تے تمنا کرے گا اللہ جی جنت دے اندر ایک دفعہ داخل کر دے. تے اللہ پاک کہن گے میرے بندیا تو پھر وعدہ خلافی کردا پیا وے. تے اللہ پاک مسکران لگ جان گے جا میرے بندیا جنت دے قریب چلا جا. اللہ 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 اے جنت دے دروازے چوڑ جائے گا. تے کہے گا اللہ تعالیٰ پھر خود کہن گے میرے بندیا مانگ سا, مانگنا کی منگنا وے. اے کہے گا فلاں چیز مینوں چاہیے, اے کہے گا فلاں چیز مینوں چاہیے. اللہ پاک نو عطا کر دے گا. پھر اللہ کہن گے مانگنا میرے بندیا کی منگنا ہے. پھر سوال کرے گا حتیٰ کہ اندیاں خواہشاں مک جان گیاں, اندے خیال مک جان گے. اے کہے گا بس میری حدیث پاک دے لفظ نے. پھر اللہ تعالیٰ خود انہوں یاد کرائے گا میرے بندیا فلاں نعمت موجود ہے. اے کہے گا اللہ جی مینوں چاہیے اے بھی چاہیے, فلاں نعمت موجود ہے اے بھی چاہیے. اللہ تعالیٰ تیرے نال پیار کتنا کر رہا ہے. اے جنت دا سب تو جڑا چھوٹا جنتی ہے, سب تو جڑا غریب جنتی ہے, اون دا تذکرہ پیا ہو رہا وے. تے اللہ پاک آخری دفعہ نو کہن گے تو دنیا تے رہ کے آیا وے, دنیا دے بارے سنیا بڑی بڑی دنیا ہے, بڑی لمبی چوڑی دنیا ہے. جا میں تینوں جناب ایسی جنت عطا کر دینا وا جڑی دنیا نال 10 گنا وڈی ہوئے گی. کتنا پیار. اللہ پاک کہن گے جا میں تینوں دنیا جناب جنیاں 10 دنیا ہون پاکستان دی گل نہیں کر رہا بلکہ یہ پوری دنیا 10 دنیا ہون تے اتنی بڑی اللہ پاک اس بندے نو عطا کرے گا. وہ جڑا سب تو آخری جنتی ہے, وہ جڑا سب تو چھوٹا جنتی ہے, وہ جڑا غریب جنتی ہے. ایندا اندازہ لگاؤنا جنہاں نو اللہ نے مقام عطا کرنا ہے, جنہاں نو اللہ نے بغیر حساب و کتاب تے جنت دے اندر داخلہ عطا کرنا میں, اور نہ دا کیا مقام ہوئے گا.
اللہ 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 تے اللہ پاک نو یہ بندہ کہے گا تمام نعمتاں ممکنہ پوریاں ہو گئیاں نے اور اللہ پاک آواز لگائے گا جنتیاں دے اندر اور میرے جنتیوں کیڑی چیز دی کمی ہے کیڑی نعمت لینا چاہتے ہو یہ بندے جناب جنتی کہن گے اللہ دی ساریاں نعمتاں موجود نے کسی شے دی لوڑ کوئی نہیں ہے تے اللہ پاک کہن گے اور جنتیوں جمع ہو جاؤ جمعے دا دن ہوئے گا جمعہ بازار نہ بجائے گا تے اللہ پاک کہن گے آج میں توڑے تے راضی ہو گیا ہوں آج تو بعد میں توڑے تے کدی ناراض نہیں ہوں گا تے اللہ پاک جمعے بازار اندر اللہ پاک اپنا دیدار نصیب کرا دے گا اتنی نعمتاں جنت دے اندر کنہ واسطے جڑے اللہ دی رضا واسطے دنیا تے روزے رکھے نمازاں پڑھیاں تراویاں پڑھیاں چلو بات مکمل کراں جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا اوتھوں دے ہیرے موتی لال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے یہ حدیث دا ترجمہ کر رہے ہیں صحیح البخاری تے مسلم دی روایت دا ترجمہ کر رہے ہیں جنت وچ ہواواں وچ اڈن والے گھوڑے ہون گے موتیاں تے بنے ہوئے خیمے ہون گے اور دنیا تے ایسا کوئی خوشحال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ رب دی قسم حور سونی ہوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی اور دنیا تے ایسا سنگی ساتھ کوئی نہ جنت تے آونا دوال کوئی نہ اچھیاں پر سبحان اللہ اور جنہاں نے جنت اندر حورا لینیاں نے ہو کبھو سبحان اللہ رب دی قسم حور سونی ہوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی دنیا تے ایسا سنگی ساتھ کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ جو آخری جنتی دا اڈا ہوئے گا اس دنیا تو 10 گنا وڈا ہوئے گا جو آخری جنتی دا اڈا ہوئے گا اس دنیا تو 10 گنا وڈا ہوئے گا اس دنیا تے ایسا کوئی خوشحال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ جنت میں ایک جمعہ بازار لگے گا جتے اللہ سونے دا دیدار لبے گا جنت میں ایک جمعہ بازار لگے گا جتے اللہ سونے دا دیدار لبے گا اور جی میں چان نو تکنا محال کوئی نہ جی میں چان نو تکنا محال کوئی نہ جنت تے آونا زوال کوئی نہ اللہ پاک نے جنت تیار کی دی ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک عورت آئی آن کے کہنے لگی اللہ دے نبی جی دعا کرو اللہ تعالیٰ میرے جنت عطا کر دے اللہ دے نبی فرمان لگے بھائی بابیاں بڑیاں بھی جنت دے اندر کی بڑیاں نے جنت اندر نہیں جانا یہ عورت پریشان ہوگی رون لگ گئی اللہ دے نبی جی نمازاں پڑھنی ہیں روزے رکھنی ہیں تو ایسا جنت نہیں جانا اللہ دے نبی فرمان لگے جنت اندر تسا جوان ہو کے جنت اندر جانا ہے اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ السلام دی عمر عطا کریں گے حضرت یوسف علیہ السلام دے جناب حسن عطا کریں گے اور حضرت بابا جی آدم علیہ السلام دا قد عطا کریں گے جنت اندر اللہ کو دعا ہے جو اس بیان کیتا اللہ تعالیٰ صحیح معنی